میرے عزیز دوستوں نتیجہ کی نکل حضرت نوح رضی اللہ تعالیٰ عنہ دا پتر پھر ڈوب کے مر گیا علیہ السلام ایتھے علیہ السلام دے پھسے نے تو رضی اللہ دا بچانا کوئی فکر آ رہی ہے قرآن دے فکر آ رہی ہے مہربانی کے بڑا بندے اہل سنت نے بخشش واسطے بندے اہل حدیث نے بخشش واسطے بندے دیوبندی نے اور یارہ بخشش واسطے نے کہا دے واسطے شیعہ کہا دے واسطے آپ بخشش واسطے اللہ بخش لے اللہ مہربانی کرے اللہ رحم کرے ہر مذہب ایسے واسطے جڑا بندہ نماز پہ پڑھتا مسیح وہ بھی بخشش واسطے تو جڑا بچ تماکا پہ کرتا بخشش واسطے بخشش واسطے جڑی قرآن فکر دیتی ہے وہ قرآن چو پڑھنا پیراگراف میں پڑھ دینا یہ بچوں 5 سوال توڑے تھے میں کرنا سوال ہوں سی نا پیپر سے دیے گئے پیراگراف کو غور سے پڑھیے اور نیچے دیے گئے ہیں سوالوں کے بھائی کیا بات ہے جڑا 8ویں تک بھی گیا وہ بھی سمجھتا اس گل سب تو سوکھا سوال وہی ہوتا ہے کہ سامنے پیرا لکھے ہے ہوں بچوں سوالوں کے جواب تے وہ دے جنہوں پیرا پڑھنا ہوتا ہو سبحان اللہ کیا بات ہے قبلہ میں پیرا توڑے سامنے پڑھ رہا ہوں دھیان نہ سنیا جے نعرہ پاویں نہ مارو ربائی پاویں نہ پڑھو دھیان نہ سنیا جے میں سوال توڑے تے کر لگا اللہ پاک ارشاد فرماندے ایک پیرا ایدی فکر تے اجازت وَإِسْكُلْ نَدْخُلُوا هَذِهِ الْقَرْيَةَ حضرت موسیٰ کی قوم کو اللہ نے کہا کہ اس گاؤں میں ایدے پنڈ چ داخل ہو جو موسیٰ دی قوم اے موسیٰ دی قوم ہو سی جڑے بڑے ناز اللہ نو بکھاندے رہے تے اللہ آسمان تو انہاں واسطے کھانے بھی بھیجدا رہا تے سایہ بھی انہاں واسطے بناتا رہا تے 12 چشمے بھی اللہ نے کڈے تے جڑے ویلے جنگ ہوئی تے جنگ نیڑے گئی انہاں آکھیا نبی نو حضرت موسیٰ نو لڑنا ہے انہاں آکھیا لڑنا ہے انہاں آکھیا تو لڑ یا تیرا رب تسی دوویں لڑو اسی ایتھے بیٹھنے ہاں واپس آؤ گے تے کٹھے ہی کر جاؤ اس قسم دے بندے سن اللہ نے رحم کیتا اللہ بڑا رحیم ہے اللہ بڑا کریم ہے اللہ فرمایا ایس پنڈ چ داخل ہو جو انہاں کا پھر فکرو کھان پین دے جی تو توبہ والی گل ہے کوئی ایڈے کو کھان پین دے متعلق کو سیریس ہو چکے کئی بندے کھان دے متعلق سیریس ہو جائے کئی بندے 2 بجے کھانا ملنا ہوئے تو سویر دی نہیں کھان دے ایڈے سیریس ہوئے ہوندے بندیاں دا بلڈ پریشر لو ہو گیا 2 بجے کھانا ملنا ہے سویر دے ککھ نہیں کھادا پی اتھوں کھانا اے ایڈے سیریس ہیں اے آسمان تو بھی منگواندے رہنے تے زمین تو گئیاں سبزیاں بھی نبی کو فرمائش کر کے تو انہوں پتہ کھاندے رہنے انہاں دا کھان پین سارا قرآن چ لکھے ہے تے اگے آ کے جو لوڑ پئی تے آکھن گے تو لڑتے تیرا رب لڑ یہو جا کام انہاں بڑے کیتے سن اللہ پاک پھر رحیم تے کریم ہے وہ سکھا جاؤ کی یاد کرو گے وَإِسْكُلْ نَدْخُلُوا هَذِهِ الْقَرْيَةَ ایس پنڈ چ داخل ہو جو یعنی بیت المقدس جی دے وچ سی جتھے اج کل فلسطین جنگ لگی اللہ فرماندا ہے تے داخل ہو جو فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا جو دل کردا جے کھا جاؤ جو دل کردا جے پی جاؤ میں صاحب ہی نہیں لواں کھاؤ پیو انہاں کہ جی کمال کتھوں نہ کہ جتھوں مرضی کھا لو وچ پنڈ دے بڑھ جاؤ مرضی نال کھا لو تے مرضی نال پی لو تہانوں ڈکن والا کوئی انہاں کہ جی کمال ہو گئی اللہ پاک نے فرمایا ایک کام تساں کرنا کی وَدْخُلُوا الْبَابَ او ایک دروازہ خاص جدوں اس دروازے وچ داخل ہو نا سجدن اوتے تساں سجدہ کر فکر دے رہا قرآن چو سجدہ کرنا وَقُولُوا حِتَّةٌ تے منہ چو آکھنا حِتّا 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 آندے نے اتوں کوئی شاہ جڑی تھلے ڈگ دی انہوں حِتّا آندے نے اے عربی اور عبرانی دا ملیا جلیا لفظ ہے حِتّا حِتّا دا بڑا اتوں تھلے ڈگ پڑنا اللہ فرمانا تسی منہ چو آکھنا ہے حِتّا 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 میں تواڈے گناہ انج معاف کرانگا جو میں اتوں کوئی شاہ تھلے چاڑ جاندی صدقہ جاواں جی میں بندہ کپڑا چاڑ دیا نا جی وہ جے تو توڑ تھلے ڈگ پیندی ہے اللہ فرماندا میں تواڈے گناہ ہی سارے چاڑ دیاں گا تساں صرف منہ چ آکھنا حِتّا نہ اے وضو کرنا ہے نہ مصلے تے آنا ہے نہ روزہ رکھنا ہے نہ کوئی لمبا چوڑا کام ہے جدوں بخشن تے آیا ہوئے نا وہ ایڈا کریم ہے وہ آندا آ دروازہ جے آ دروازہ اے دے تساں سجدہ کرنا ہے سجدہ کرنا سجدے وچ میری تعریف نہیں کرنی بس آکھنا حِتّا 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 اللہ فرماتے ہیں نغفر لکم خطایاکم میں وعدہ کرتا ہوں ساری خطائیں معاف کر دوں
میں سوال کر لگا تھوڑے تے 5 ساری خطائیں معاف کر دوں گا وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ اور اسی طرح ہم نیکی کرنے والوں کی نیکیاں بڑھا دیتے ہیں تھوڑیاں نیکیاں بھی بتا دیں گا گناہ معاف کر دیں گا کرنا تسا کی ہے سجدہ کرنا ہے تے منہ چواکڑا ہتا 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 5 سوالاں تے جواب دیو تے میں نتیجہ پیش کرا ہویا کی ایک کنے آکھیا سی اس پنڈ چ داخل ہو جاؤ اللہ نے ہو گیا پہلا سوال مکمل ہو گیا کی اللہ آکھیا سی پہ اتھوں تھوڑا کھا لو تے تھوڑا چھڑ چھڑو نہیں جو دل کردہ کھا جاؤ جو دل کردہ پی جو کھلی چھٹی ہے قرآن پہ پڑھنا تیسری دروازے چ داخل ہو کے پہلا کام کی کرنا سجدہ کرنا دوجا منہ چو کی آکھنا ہتا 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 ہے حکے والی تویں تے اگے یہ ہتا سارے سمجھ گیا ہتا میں کہ اللہ پھر اچھا جی 3 سوال ہو گئے پھر اللہ بدلے چ کی آکھیا میں تواڈے گناہ معاف کر دیں گا خطاواں معاف کر دیں گا راضی ہونے گا تے نیکیاں چ اضافہ کر دیں گا بہت شکریہ تسا 5 سوالاں دے خوب جواب دیتے نے 100 چ 100 نمبر لگ گئے راضی رہو جی ہن میں نتیجہ دین لگا کہ ہویا کی اے قرآن اگلی آیت اللہ فرماتا ہے فَبَدَّلَ الَّذِينَ ظَلَمُوا قَوْلًا ان ظالموں نے قول ہی بدل دیا سبحان اللہ ان ظالم لوگوں نے قول بدل دیا کیسا قول کہنے لگے غیر الذی قیل لہم جو کہا گیا تھا وہ نہیں کہتے تھے اپنے پاس سے اللہ کا کہا گیا نہ کہتے تھے اپنے پاس سے لفظ کہنے لگے اور وہ لفظ بھی قرآن دی تفسیر سے لکھے جی فرماتے نے ٹھٹھا کرتے تھے ہتا کے بدلے کہنے لگے ہنتا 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 اے بیچو نہ بیچ نون پا لئی او سی ہتا انہا ہے تو بعد نون پا کے تو ہیں اگے ہنتا ہنتا دا میں نے کنک گیہوں کنک سرخ کنک پکی کنک اے میں مزاق ہی کرنا سی نا وہ اللہ فرمایا ہتا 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 اے آکھن لگ پہ ہنتا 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 سجدے دے متعلق میں ایتھے بیان نہیں کر سکتا یہ پھر پرائیویٹلی جی گل ہے کہ سجدے دے بھی وہ مذاق کیتا ہونا یعنی سجدے دا جڑا طریقہ ہے وہ دی بجائے ہونا اس طرح یعنی اون دے ہو کے تے ایسے ایسے ڈیزائن بناندے سن وہ بھی مذاق سجدے نو بھی کیتا تو اس تسبیح دا بھی مذاق کیتا میں کہ پھر اللہ پاک نے ارشاد فرمایا ان ظالموں نے لفظ ہی بدل دیا پھر رجزم من السمائی آسمان سے عذاب نازل ہو گیا بما کانوا یفسقون اور وہ جانتا ہے اللہ کہ فاسق ہو گئے تھے کافر وہ ہوتا ہے جو دین قبول نہ کرے فاسق وہ ہوتا ہے جو قبول کر کے چھوڑ جائے سبحان اللہ آباد رہو جی بہت شکریہ کہانی تو سن لئیے جلدی بولو یارہ قصہ سن لیا بس ٹھیک ہے سواب ہو گیا جاؤ فکر بہت شکریہ ایتھے سواد آیا نا مطالبہ میرے دوست نے فکر دا کیتا ہے کہ مولوی دے چو فکر دے میں فکر تو اڈا کی خیال ہے یہ واقعہ جدو نبی پاک نے صحابہ کرام نو سنایا سی وہ تو فکر کوئی دیتی سی کہ نہیں یہ ممکن ہی نہیں کہ نبی پچھلا دروازے دی گل کرے تو لوگاں نو اور دروازہ ہی کون آتا صحابہ کرام نے کہانی سنی حضرت موسیٰ علیہ السلام دے دور دی تے صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ یہ پھر سانو ایڈی پرانی کہانی سنائی جے وہ نبی بھی ٹر گیا امت بھی ٹر گئی دروازہ بھی ٹر گیا انہاں تے عذاب آ گیا 70,000 بندہ دوپہر ہوندیاں نو مر گیا سی 70,000 بندہ تاؤن پھیر گئی اللہ نے عذاب اسمان تو بھیج دیتا 70 اے قرآن دی سائٹ تے شاہ عبد القادر محدث سے دل بھی نے لکھا ہے کہ سجدے میں گرتے تھے تو سرین پر پھسلتے تھے اور شہر میں جا کر پھر تاؤن پڑا وبا پھوٹی ایک پھوڑا خاص نکل آیا اور دوپہر کے قریب 70,000 آدمی مر گئے جڑا اللہ گناہ پہ معاف کرتا سی تو ہنو پتہ ہے نرم ہویا ہوئے تاؤں اکبر ہے صدقہ جامع سخت ہویا ہوئے شدید ہویا ہوئے پھر بھی اکبر ہے اللہ نے پھر انہوں نے کھرک نہیں پائی سدھے ماری چھڑے تاؤن دا پھوڑا اٹھیا 70,000 بندہ مار دیتا میں کہنا کیتا کی سی اللہ نے فرمایا جو ہم نے لفظ بتایا تھا نا لفظ انہوں نے لفظ بدل دیا فکر دیو پھر فکر آج ایک کی ہے اللہ دا دیتا لفظ بدلی ہے تو کاکھ نہیں رہتا جڑا اللہ دا دیتا ہاتھ بدل دے آباد رہو بہت کمال انداز نہ
समाज फरमा अल्लाह दा दिता ते लफ्ज बदली अल्लाह दा दिता ते ओ यारा लफ्ज बदलीए ते अल्लाह गुस्से च आ जाता ते जड़ा अल्लाह दा दिता हादी बदल देवे। एक मैं रवायत पढ़ देना अहले सुन्नत कुतुब चो, एक फिक्र तशय्या चो पढ़ देना ते लूने मिठे रला के खाओ ना कदी, और एक लूने थोड़े जा मिठे स्वाद। सुन्नी शिया कट्ठे हो जो, एक किताब अहले सुन्नत थी एक शिया दी। सहाबा किराम ने पूछा या रसूल अल्लाह ये एडी पुरानी कहानी सानू क्यों सुनाई जी? ते नाल सहाबा कहन लगे काश अल्लाह सानू कदी मौका देंदा ना ते जिवें वो करदे सन पे ते सारियां खतावां माफ होई। ये ते जिहड़ा मैदान चों नस गया सी ओदी गलती भी अल्लाह माफ पे करदा ते करना सिर्फ की है सजदा करना ते मुंह चों आखना हित्ता सा तुसीं भी हित्ता हित्ता हित्ता। सहाबा किराम बड़े सियाणे बंदे सन, उन्हें बड़ा अफसोस किया। उन्हें आख्या यार रसूल अल्लाह कोई कौम का बेड़ा गर्क हो गया, एवें फोड़िया नाल मर गए ने। की पिया हुंदा सी मूँह चों हित्ता हित्ता कर देंदे ते बाप ते सजदा कर देंदे, कम तो एडा कोई नहीं सी। फरमाया तुहानूं समझ आ गई है? कहने लगे जी सानू आ गई है। इंज उन्होंने करना चाहिए सी, करना चाहिए सी। कंजुल उमाल जिल्द नंबर 11 सफ़ा नंबर 302 अहले सुन्नत किताब है। और बहाला नूर सकलैन ये शिया तफसीर है। पैगंबर ने फरमाया अगर तुम्हें पूरी बात समझ आ गई है तो मैं ऐलान कर रहा हूँ अलीउन बाब हित्तातन, मेरी उम्मत में अली बाब हित्ता का दर्जा रखता है। यहाँ झुकते जाओ अली अली करते। उन्होंने हित्ता बदला, तुम कहीं अली को मौला होने से इनकार न करते। मेरे अजीज दोस्तों कुरान फिक्र पेश कर, कुरान फिक्र देंदा है। मैं इन्हीं फिक्र पढ़नी सी जड़ी मैं जनाब के सामने पढ़ चुका।